اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی جاندی ہے، اسی انہاں نوں جی آیاں کہنے آں۔ اوئے جگیردارا! ایہہ آواز سی حاجی سلطان راہی دی۔ حاجی صاحب جدوں دے ٹر گئے نا، فلماں ہی نال ہی ٹر گئیاں، نال ہی لے گئے۔ حاجی دا مقابلہ نہیں کسے نے کیتا۔ کیا بات ہے حاجی سلطان راہی دی۔ حاجی سلطان راہی نال مصطفیٰ قریشی۔ حاجی صاحب گئے تے مصطفیٰ قریشی صاحب ہوراں دا وی پلے ککھ نہ رہیا۔ فیر بڑے بڑے اداکار آئے۔ اج دا ولاگ اسی پاکستان the film industry تے کرنا ہے۔ فیر بڑے بڑے، حاجی سلطان راہی بنن دی کوشش کیتی، سعود سلطان راہی بنیا، فیل ہو گیا۔ بابر علی سلطان راہی بنیا، فیل ہو گیا۔ معمر رانا سلطان راہی بنیا، فیل ہو گیا۔ شان وی بڑے لمے جھگے پا کے ٹریا پھریا، فیل ہو گیا۔ فلم انڈسٹری تباہ و برباد ہو گئی۔ اسی اگر پرانیاں فلماں دی گل کریے نا، تے ساڈیاں پرانیاں فلماں جنہاں چ اکمل، سدھیر، افضال احمد، آغا تالش، ایہہ لوگ جیہڑے سلور سکرین دے دور دے لوگ سن۔ کیا ہسٹری ہوندی سی فلم دی، کیا سٹوری ہوندی سی، کیا بات ہوندی سی۔ بندے دا دل کردا سی فلم ویکھی رکھیے، ویکھی رکھیے۔ ست واری وی اک فلم ویکھ لو، بندہ بور نہیں سی ہوندا۔ تے آ بھائی بابر ہوناں دی فلم ایویں لاؤ تے جے وچ کوئی سیانا بیٹھا، او بند کر یار، بند کر، بند کرا دیندے نیں۔ سٹوری نہیں ہوندی، سکرپٹ ہی نہیں ہوندا، کوئی ٹیلنٹ ہی نہیں نظر آوندا۔ اودوں فلماں ہوندیاں سی۔ ساڈی فلم انڈسٹری پرانی، جدوں اردو فلماں دی اگر گل کریے تے شاہد، ندیم، چاکلیٹ ہیرو وحید مراد، انہاں دے دور دی گل کریے نا، انہاں نے انڈیا دی فلم انڈسٹری نوں ہلن نہیں دتا۔ تے ایہہ جیہڑے بعد والے بیلی آئے نیں، انہاں نے آپدی نوں نہیں ہلن دتا۔ کوئی چج دی فلم نہیں بنائی۔ ہاں، ڈرامہ جیہڑا نا، ڈرامہ انڈسٹری ساڈی، ڈرامہ ساڈا بہت اچھا ہوندا ہے۔ اوداں دا انڈیا ڈرامہ نہیں بنا سکدا۔ انہاں دے ڈرامے بیکار ہوندے نیں، ساڈی ہن موجودہ دور دی فلم بیکار ہوندی۔ پرانیاں فلماں ساڈیاں انہاں نوں ٹکر دیندیاں سن۔ انڈیا دی فلم انڈسٹری دے وچ اوہ خرچہ بہت کردے نیں، اوہ پڑھے لکھے بہت نیں، انہاں دی جیہڑی کہانی اوہ بہت اچھی ہوندی ہے تے ٹیکنیک بہت اچھی ہے۔ تے ساڈے ہالے دیسی کیمرے لئی پھردے نیں فلماں والے، کوئی کہانی نہیں لکھدے۔ اوہ کوئی انہاں دا انڈیا the hero ٹریا جا رہیا ہووے تے ٹک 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 بوٹاں دی آواز آندی ہے۔ ساڈے پچھوں بوٹاں دی سپیشل آواز بھردے نیں تے کوئی سواد نہیں بندا۔ حاجی صاحب جدوں فلماں بناؤندے ہوندے سن تے بہار بیگم انہاں دی والدہ محترمہ ہوندیاں سن۔ بس فیر جدوں رولا پینا، بہار بیگم نے آواز مارنی تے حاجی صاحب ہوناں نے 20 میلاں توں گھوڑے تے آ جانا۔ اللہ بھلا کرے، اللہ جنت تے جگہ دے۔ فیر وچھا دینے بیلی سارے ہی، تباہ و برباد کر دینے۔ جیویں حاجی صاحب ہوناں نے تباہ و برباد کرنے نا دشمن، ایویں فلم انڈسٹری وی تباہ و برباد ہو گئی ہے۔ تے انہاں نوں چاہیدا ہے۔ فیر کہندے ساڈے نال گورنمنٹ نہیں دوسرا کردی کوئی تعاون۔ گورنمنٹ تہاڈے نال کھے تعاون کرے؟ تسی آپ ہی نہیں تعاون کردے اپنے آپ نال، فلم انڈسٹری نال انصاف ہی نہیں کردے، ایکٹنگ نال انصاف ہی نہیں کردے۔ تہانوں چاہیدا ہے کہ اچھی فلم، اچھی کہانی پہلے لکھو، فیر اچھی فلم بناؤ۔ آ ہیروئناں ساڈے کول چار جیہڑیاں نیں 40 سال چلیاں نیں۔ آ مائی صائمہ ہو گئی، آ مائی میرا ہو گئی، اوہدی انگریزی بہت اچھی ہے، بہت انگریزی بولدی۔ فیر ہو گئی اپنا، اوہ ہن اوہنے آ کے چھڈی ہے ریما خان، اوہنے ہن فلم انڈسٹری چھڈی۔ صاحبہ ہو گئی۔ ایہہ چار ہی رہیاں نیں ساڈے کول۔ تے اک اوہ ہور سی بی بی، اوہدا نام مینوں بھل گیا۔ انہاں دا قصور نہیں، مگروں ہدایتکاراں دا قصور ہے۔ کوئی سر دی فلم نہیں بنائی۔ فیر کہندے ایہہ سینمے برباد ہو گئے، سینمیاں نوں کوئی ویکھن نہیں آؤندا۔ انڈیا دے وچ وی سوشل میڈیا ہے، ٹک ٹاک ہے، یوٹیوب ہے، لیکن انہاں دی فلم جدوں وی آؤندی اے، بلاک بسٹر آؤندی اے تے بڑی اچھی فلم بناؤندے نیں تے سینمیاں چ چڑھدی اے تے لہندی نہیں۔ اوتھے ہالے وی شاہ رخ خان اداکار اے، اوتھے ہالے وی بڑے بڑے نامی گرامی، سلمان خان بڑی اچھی فلم بناؤندا، رتک روشن بڑی اچھی فلم بناؤندا، لوک ویہندے نیں۔ تے ساڈے بیلی پھردے نیں ہن، کوئی دیہاڑیاں کردا تے کوئی آپدی نوکری بھالدا۔ ایتھے اداکار پچھلے دناں دے وچ اکثر ہی اوکھے ہوندے نیں، کیونکہ بس اوہ پورا سورا ہی کم انہاں نے کیتا ہوندا اے تے پورے سورے ہی انہاں نے پیسے پوسے بنائے ہوندے نیں۔ میرا مقصد کسے دی دل آزاری نہیں کرنا، ایہہ حقیقت اے۔ ایکٹر اچھے نیں، گلوکار اچھے نیں، لیکن کم نہیں سر دا کردے۔ پتہ نہیں جان کے نہیں کردے یا پچھوں کراؤن والے نہیں ایہناں کول سر دا کم کراؤندے۔ تے میں کہیا اج اسی نا تھوڑا جیہا ایہدے تے ولاگ کر لئیے کہ ساڈیاں پرانیاں فلماں بہت اچھیاں ہوندیاں سی تے ہن تاں آہ بعد جیہڑیاں بنیاں نیں 90 دی دہائی دے وچ یا اس توں بعد دی، 2000 توں بعد، ایہہ سب بیکار فلماں نیں، کوئی ویہندا ہی نہیں۔ ہولی ہولی ڈرامیاں نوں سر دتا ایہناں نے تے کوئی ڈرامے بناؤن بنون ہو گئے۔ کی کردے وچارے؟ ڈرامے نہ بناؤندے تاں ہور کی کردے؟ فلماں والا تاں کھاتہ کوئی نہیں سی، نہ کوئی فلم ساز جیہڑا فلم تے خرچہ کردا اے۔ انڈیا والے اوہ اک فلم تے 2-2 ارب خرچہ کر دیندے نیں تے ساڈے 25 لکھ بجٹ تیار کردے نیں، 15 لکھ چ فلم تیار کردے نیں، 30 لکھ چ کردے نیں۔ میں دوبارہ کہنا چاہواں گا کہ میرا ہرگز ایہہ مطلب نہیں کہ بھئی میں کسے دی دل آزاری کراں۔ میں تاں بس ایہہ روشنی پائی اے کہ بیلیاں نوں تھوڑا جیہا نا توجہ کرنی چاہیدی تے کوئی سر دی فلم فلم بناؤنی چاہیدی اے۔ انٹرٹینمنٹ اے، کوئی فلم تسی سر دی بناؤ گے۔ آہ انڈین پنجاب والے سکھ برادری کڈیاں چنگیاں فلماں بناؤندے نیں، ہسا ہسا کے وکھیاں توڑ دیندے۔ چلو تسی کوئی ہاسے والیاں ہی بنا لو، اوہ وی نہیں تہاڈے کول بندیاں۔ کیسی اداکاری کردے نیں اوہ ڈھلوں ہونی۔ آہ ڈھلوں نے کالا کوٹ ایویں نہیں پایا، پاٹیا سی، رفو کرا کے پایا۔ اوہ کیسی فلم بناؤندے نیں۔ اوہ وچارا اللہ نوں پیارا ہو گیا، اوہ ڈھلوں صاحب، کالے کوٹ والے وکیل صاحب، بہت اچھے اداکار سی۔ گپی گریوال، بڑے بڑے اچھے اداکار۔ اوہ بھائی خرچہ کردے نیں، فیر کہانی لکھدے نیں بہہ کے، ہساؤندے نیں۔ تسی ہاسے والیاں ہی بنائی رکھو، اوہ وی نہیں توفیق۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے بچیاں دا ہی خیال رکھیا جے تے رب راکھا۔